اوے لوگو دنیا ساری فانی فانی ہمیشہ نہیں ہو رہنی جوانی ایک دن تینوں جانا پینا ایک دن تینوں جانا پینا سب چھوڑ کے اغلو ایال رب دے سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال دکھ دے وے جو ٹال اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا اور جوانا وچ قبر دے بڑا اندھیرا انہیں کو گناہ کر کے جامی جنہیں قبر وچ عذاب برداشت کر لویں اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا ساتھی کوئی نہیں ہوتے تیرا جے نہ چنگے عمل کرے سے جے نہ چنگے عمل کرے سے تیرا ہو جائے برا حال رب دے سوا کوئی نہیں اوے دکھ دے وے جو ٹال دکھ دے وے جو ٹال ہے رات مشکل کالی قبر دی ہے رات مشکل کالی قبر دی کر لے تیاری اوکھے سفر دی ہے رات مشکل ہے رات مشکل ہے رات مشکل کالی قبر دی کر لے تیاری اوکھے سفر دی ہے رات مشکل ہے رات مشکل ہے رات مشکل کالی قبر دی بھلا دیا جو سیجا بچھامل جو مشکو امبر دی نل نہامن آج وچ قبر دے آج وچ قبر دے آج وچ قبر دے کیڑے پہ کھامن آج وچ قبر دے کیڑے پہ کھامن اوے کوئی نہیں ہے پوچھتا کی میں گزر دی ہے رات مشکل ہے رات مشکل کالی قبر دی کر لے تیاری اوکے سفر دی ہے رات مشکل ہے رات مشکل یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے انج ہسدیاں کھیڈدیاں زندگی دا انج ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ پر جانا تے جدوں حشر دا قائم میدان ہو سی اودوں احد پہاڑ بھی بھر جانا پھر اصل نتیجہ آوے گا کسے ڈوب جانا کسے تر جانا اے دنیا عابد فانی ہے تو بھی ٹر جانا میں بھی ٹر جانا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین
امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا وست اللہ رب العزت دا فضل و کرم احسان ہے کہ اس مالک دی توفیق خاص نل او دے گھر اندر جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی ساڈا اپنے گھر اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ تعالی نے دو نظام ایسے بنائے نے جدے تے پوری کائنات دا توازن قائم کیتا ہے۔ دو اصول، دو قانون ایسے نے جدے تے پوری دنیا چل رہی ہے۔ وہ اصول کیڑے نے؟ ایک اصول دا نام انذار ہے اور دوسرے اصول دا نام تبشیر ہے۔ انذار دا معنی کیا ہے؟ انذار دا معنی ہوتا ہے ڈرانا، کسی چیز دا ڈر پیدا کرنا، اور تبشیر دا معنی ہوتا ہے خوشخبری دینا، بشارت دینا، کسی چیز دا لالچ دینا۔ یہ دو نظام ایسے نے جدے تے اللہ تعالیٰ نے پوری کائنات نو قائم کیتا، پوری دنیا چل رہی۔ ڈر جہنم دا رکھے ہے، دوزخ دا رکھے ہے۔ اے بندے گناہ چھوڑ، گناہ تو توبہ کر، چھوڑ گناہ دے قریب نہ آئی، گناہ والے رستے تو نہ گزری۔ کیوں؟ میں دوزخ تیار کی تھی، دوزخ تیار کی تھی، ایک گناہ کرے گا تو دوزخ پئیو میرے کو تیار، جہنم تیار کی تھی۔ بندہ اتنی دیر تک گناہ تو بچ ہی نہیں سکتا، اسی اتنی دیر تک گناہ چھاڑ ہی نہیں سکتے جب تک ساڑھے دل و دماغ اندر دوزخ دا ڈر نہ ہوئے۔ اگر ایتھوں دوزخ دا جہنم دا ڈر کر دئیے نا، بھی کوئی شاید جہنم بھی کوئی نہیں تے دوزخ بھی کوئی نہیں تے جاڑا بھی کوئی نہیں، پھر کوئی ایسا گناہ نہیں جڑا اسی چھڑ دے، پھر اسی ہر گناہ کریں گے، ہر اسی پاپ کریں گے۔ کیوں؟ ڈاری نہیں، اللہ نے ڈر رکھے ہے، انذار والا معاملہ رکھے ہے۔ اے بندے گناہ تو باز رہے، اگر گناہ کریں گا تو میں دوزخ تیار کی۔ سانو ڈرایا، نظام چلایا، پوری دنیا چل رہی ہے، پوری کائنات دا نظام چل رہا ہے۔ گناہ کرنے والا گناہ دے قریب نہیں جاندہ، بدکاری کرنے والا بدکاری دے قریب نہیں جاندہ۔ کیوں؟ دوزخ تیار ہے۔ اور دوسری چیز اللہ تعالیٰ نے تبشیر بنائی، خوشخبری بنائی۔ اسی نمازاں پڑھیں گے، روزے رکھیں گے، زکوٰۃ ادا کریں گے، حج عمرہ کریں گے، سارے بولو اللہ سانو کی دے گا؟ بولو جنہوں چاہی دیو بولے اللہ کی دے گا؟ جنت۔ جنت دا لالچ رکھے، جنت دی خوشخبری رکھی۔ اسی کدی بھی نماز سے نیڑے نہیں جاوانگے جب تک سانو جنت دا لالچ نہ ہو۔ نمازہ پڑھنے والا نمازی نماز پڑھتا ہے کادے واسطے؟ اللہ کی دے وے؟ بولو یار جنہوں چاہی دیو بولے دوجہ نہ تکلیف کرے، دوجہ نہ لوڑی کوئی۔
نمازاں پڑھاں گے تے اللہ کی دے گا؟ روزے رکھاں گے تے اللہ کی دے گا؟ زکوٰۃ دیواں گے تے اللہ کی دے گا؟ حج عمرہ کریں گے تے اللہ کی دے گا؟ جنت دے گا۔ یہ خوشخبری ہے، یہ اللہ نے خوشخبری ساڑھے واسطے رکھی۔ اے انذار اور تبشیر دا معاملہ دو نظام اللہ نے بڑھائے نے، پوری کائنات چل رہی ہے۔ اللہ فرماتے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا لوگوں اسی موت دا معاملہ، زندگی دا معاملہ، اے قبر و حشر دا معاملہ، اے جنت دوزخ دا معاملہ اسی بنایا ہی تائیں اسی ویکھیے صحیح تواڈے وچوں چنگے کام کرن والا کیڑا ہے؟ اسی ویکھیے تے صحیح تواڈے چوں نمازاں پڑھن والا کیڑا ہے؟ اسی ویکھنا چاہنے ہاں تواڈے چوں اے نیکی دے نیڑے جان والا کیڑا ہے؟ یہ دو چیزیں ایسیاں نے جدے تے پوری کائنات دا نظام چل رہا ہے، بلکہ پوری کائنات یہ اللہ دا نظام نہیں بلکہ ساڈا بھی نظام یہ تے چل رہا ہے۔ اسی ملازم رکھیا ہوئے نا، ملازم جدوں انہوں پتہ ہی نہیں کہ میں شام نو مالک نو حساب دینا ہے یا نہیں دینا، جدوں انہوں پتہ ہی نہیں مالک نے میرے کو شام نو پوچھنا ہے ہاں بھی ساری دیہڑی کی کیتا ہی، کی کام کیتا ہی تے کی بنایا ہی تے کی کمایا ہی، جدوں انہوں پوچھن دا ڈر ہی نہیں، ایمانداری نہ دسو او ملازم کام کرے گا؟ نہیں کرے گا، کیونکہ انہوں پتا مینوں کیڑا کسے پوچھنا ہے، مینوں کیڑا کسے آ کے میرے کو حساب لینا ہے۔ جدوں انہوں پتا ہوئے گا ملازم مالک سر تے کھڑا ہے، مالک آ کے پوچھن والا ہے، وہ جناب ایمانداری نال کام کرے گا، وہ محنت نال لگن نال شوق نال کام کرے گا۔ یہ ڈر ہے، یہ انذار ہے۔ اور ملازمت کرن والا فیکٹری اندر، کارخانے اندر، چلدا تے چلاؤ، کارخانے تے کام کرن والا وہ سارا دن، پورا ہفتہ، پورا مہینہ محنت نال کام کردا ہے، محنت نال کام کردا ہے، چھٹی نہیں کردا، غیر حاضری نہیں کردا، پورے ٹائم تے جاندا ہے، پورے ٹائم تے آندا ہے۔ انہوں مہینے بعد 40,000 روپیہ لبنا ہے، انہوں مہینے بعد 50,000 روپیہ لبنا ہے۔ وہ شوق نال آندا ہے، ذوق نال آندا ہے تاکہ میری تنخواہ چ کٹوتی نہ ہوئے، مینوں تنخواہ میری پورے ٹائم تے مل جائے۔ ادھر مالک دا ڈر ہے، ادھر مالک دا حساب و کتاب لین دا ڈر ہے، ادھر انہوں تنخواہ دا لالچ ہے، جدی وجہ تو سارا کام پیا کردا ہے۔ یہ سارا نظام چل رہا ہے، تنخواہ دا لالچ بھی ہے، پیسے ملن گے، بچیاں دی روزی روٹی سارا کچھ، گھر دا راشن، بچیاں دے کپڑے سب کچھ بڑھاواں گا۔ ادھر ڈارے اگر جناب کام نہ کیتا تو جناب مالک لڑے گا، ناراض ہوئے گا، حساب و کتاب لے گا۔ یہ دونوں نظام اللہ رب العزت نے بنایا ہے، انذار کا بھی بنایا، تبشیر کا بھی بنایا۔ اللہ تعالیٰ نے بھی انجی نظام بنایا۔ اللہ تعالیٰ کے اندر ہے اَيَحْسَبُ الْإِنسَانُ أَن يُتْرَكَ سُدًى۔ او بندے تو کی سوچیا ہے؟ اسی تینوں شتر بے مہار چھڑ دیتا ہے، اسی تینوں پیدا کیتا ہے تو او جناب اپنی زندگی گزار کے انج لگا جائے گا، انج نہیں ہونا۔ ہم نے تجھے ایسے نہیں چھوڑا، ہم نے تجھے اس لیے دنیا میں بھیجا ہے، ہم تمہارا حساب و کتاب لیں گے، ہم تمہارا مواخذہ کریں گے، نیکی کرو گے تو جنت دیں گے، اگر برائی کرو گے تو ہم نے دوزخ تیار کیا۔ اللہ دا معاملہ آنا رہا، اور اللہ نے قرآن پاک سے لکھیا او بندے ہو تیار ہو جاؤ، تیار رہا جے، میں رب نے دوزخ تیار کی تھی، تیار رہا جے، میں رب نے حساب و کتاب والا معاملہ بنایا، میں کائنات دے رب نے، اے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر دسیا، سانو دسیا، میں اللہ جاندہ کدی کدی نہ حیران ہونا، کدی کدی اپنے مالک دی کریمی تے، اپنے رحمان دی رحیمی تے کدی کدی خوش ہونا وا۔ اللہ تعالیٰ نے نا جیڑا ساڑھے کڑوں سینٹر بورڈ دا پیپر لینا ہے نا، سینٹر امتحان لینا ہے کائنات دے رب نے ساڑھے کڑوں، ساڑھے سارے کو لینا ہے، میرے کو لینا ہے، توڑے کو لینا ہے، مردہ کڑوں، عورتہ کڑوں، گوریاں کڑوں، کالیاں کڑوں، سرداراں کڑوں، پٹیاں کڑوں، جوئیاں کڑوں، سارے کڑوں لینا ہے۔ اللہ نے جڑا پیپر ساڑھے کڑوں لینا ہے، اللہ نے وہ پیپر ایک کتاب مبین قرآن وچ لیک کر دیتا ہے، دس دیتا ہے کہ بندیو آ پیپر لینا جے، آ سوال لے، آ جواب نہیں تے تیاری کر کے آیا جے۔ ایتھے بورڈ دا پیپر ہوئے، ماشاءاللہ تہاڈا ماشاءاللہ پنڈ بھی وہ پڑھے لکھے لوگاں دا،
بڑے ماشاءاللہ منڈے بھی پڑھے لکھے تے ساڑھے بابے بزرگ جوان بھی پڑھے لکھے تے ساڑھے جو ایجوکیشن دے محکمے نال تعلق رکھنے والے بیٹھے ہون گے بورڈ دا پیپر ہوئے وہ دس دے بھی فلانا سوال اسی پیپر سے دینا کیوں بھائی وہ آدھے نے پوری کتاب جے یہ دے بچوں تیاری کر کے آ جائے تے پیپر آ جائے اللہ تعالیٰ نے وہ سوال بھی دسے نے جڑے سوال ساڑھے کو قیامت آدھے نے پوچھنے نے وہ سوال بھی دسے نے اس رحمان دی رحیم ہی ویکھ وہ سوال لیک پیپر لیک آؤٹ ہو گیا سوال لیک ہو گئے ایتھے بورڈ دا پیپر لیک ہو جانا پیپر کینسل کر دینا پیپر نہیں ہوئے گا جی لیک ہو گیا ایسے اللہ نے سارا کچھ دس دیتا سارا کچھ دسیا آئیے اللہ دی عدالت اندر جانا ہے اللہ دی عدالت اندر کھڑے ہونا ہے میں بھی ہونا ہے تسی بھی ہونا ہے وہ وقت بالکل قریب ہے وہ بالکل سر تے آ پیا وقت جدو اسی اللہ دی عدالت اندر جانا ہے تو سانو حساب و کتاب دینا پینا ہے بندیا کی کر کے آیا ہے کی کھٹیا ہی کی کمایا ہی کتھے جناب سارا ٹائم کتھے لگا کے آیا ہے یہ سارا کچھ ساڑھے کو پوچھ کا چھوڑی ہے آئیے اللہ دی پاک کتاب قرآن پاک تے غور کیجئے مرداں بھی جانا ہے عورتاں بھی جانا ہے اساں بھی تیاری کرنی ہے عورتاں بیبیاں نے بھی تیاری کرنی ہے اللہ کو جان دی مالک دی عدالت اندر جان دی اے ساڑیاں دنیا دی عدالتاں اور قیامت والے دن رب دی عدالت آئیے غور کرنا توجہ کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو سارے نو او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے سارے پڑھو پچھلے تسی بھی پڑھو میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نل پیار نل ادب نل تے ترام نل پڑھنا ہے تے سارے پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میں شروع اندر ایک محبت دا ترانہ پڑھا تاکہ تہاڈا ایمان تازہ ہو جائے اللہ اکبر اللہ دل جان جندے نہ لوڑائیں دل جان جندے نہ لوڑائیں او دا نام محمد سونا ہے دل جان جندے نہ لوڑائیں او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شاناتے کی بحث پہ کر دیو شاناتے ان رب نے صدے آسماناتے ان رب نے صدے آسماناتے جڑا فلکاں دا بنے اپروڑا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم انج رکھیا رب نے نا چن کے انج رکھیا رب نے نا چن کے پیا کمب براق ویتا سن کے پیا کمب براق ویتا سن کے ان ورگا بھلا کوئی اوڑا ہے جدا نام محمد سونا ہے اور محبت والا جملہ توجہ کیجئے غور کیجئے وچ حشر دلوں کی رول بیسن وچ حشر دلوں کی رول بیسن سب یار یارانو بھل بیسن سب یار یارانو بھل بیسن جس ساڑے کم اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے
جس ساڈے کم اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد آواز شور ختم کر یار شور دا ختم کر آواز تھوڑی جی کھول تھوڑی جی ایکو ڈالنا تے اشور جا ختم کر میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود پاک آمنہ دے در یتیم دی ذات پاک تے میرے پیغمبر دے صاف نہیں ہو رہی آواز سے رکھو صاف نہیں ہو رہی میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہونے والا مال کے عرض و سما دا قرآن بیان کر دے اللہ فرماتے نے اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون فرمایا کائنات دے لوگاں دے حساب و کتاب دا وقت قریب آ چکی ہے ایکو کٹا تھوڑی لوگاں دے حساب و کتاب دا وقت قریب آ گیا ہے وہ وقت بالکل قریب ہے جدو لوگاں نو اپنے مالک دی عدالت اندر اپنے مالک دی کوٹ اندر اپنے مالک دی کچھیری اندر کھڑا ہونا پے گا اور کھڑے ہو کے حساب و کتاب دینا پے گا وہ وقت بالکل قریب آ گیا ہے سر تے آن پیا اے او وقت اللہ اکبر وہم فی غفلہ لیکن کائنات دے لوگ غفلت دے اندر وہم فی غفلہ کسی نو پتہ ہی کوئی نہیں کہ رب دی عدالت اندر بھی جانا ہے مالک دی عدالت اندر جا کے حساب دینا ہے وہم فی غفلہ پتہ ہی کوئی نہیں نمازاں دا پتہ ہی کوئی نہیں وہم فی غفلہ روزے رکھ کے نہیں ویکھداؤ وہم فی غفلہ جناب زکاة دیندہ کوئی نہیں وہم فی غفلہ نیکیاں دے قریب نہیں جانداؤ وہم فی غفلہ بیبیاں پردہ کوئی نہیں کر دیاں وہم فی غفلہ کائنات دے لوگاں دا حق ماری جاندہ ہے کہاں دے واسطے وہم فی غفلہ جھوٹ بولی جاندہ ہے وہم فی غفلہ دھوکے بازیاں کیتی جاندہ ہے وہم فی غفلہ لوگاں نال فراڈ کیتی جاندہ ہے جھوٹیاں قسموں چکی جاندہ ہے وہم فی غفلہ پتہ ہی کوئی نہیں قیامت داؤ پتہ ہی کوئی نہیں رب دی عدالت داؤ میں رب دی عدالت اندر بھی جانا ہے میں مالک دی عدالت اندر جا کے حساب و کتاب بھی دینا ہے آواز سادہ کر دے یار آواز سادہ کر آواز تھوڑی جی کول ہلکی جی نالی کول ہے شور ڈبلنگ جیڑی نا اے بہت کٹ کر بہت کٹ ہوئے آواز کھولیا اے ڈبا چوکے نا اے پلر دے نال کر دے ذرا آواز آسانی قریب ہوگی اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا ایتھے ٹھیک ایتھے ہلکی جی نالی کولا ایتھے ٹھیک تھوڑی جی آواز پامے کھول دے ایتھے ٹھیک چلن دے آواز سمجھ آنی چاہی دیا ڈبلنگ تے جناب سمجھ نہیں آتی جو شیر شروع پڑھئے تے ہلکی جی کو نال لا دے ای طریقے کار ہوں دا چلان دا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا فرمایا کائنات دلو اے تم بھی جڑی نا انہوں بھی ختم کر وَهُمْ فِي غَفْلَةٍ کائنات دے لوگ غفلت دے اندر پتہ ہی کوئی نہیں کائنات دے لوگانو جھوٹ بولی جاندہ ہے چوری پٹھے وڑ کے پائی جاندہ ہے اینی کر کے چوری پانی توڑ کے بھی لائی جاندہ ہے اپنے بچے بھی پالی جاندہ ہے وہ سونیاں کی کیتی جانا ہے تینوں رب دی عدالت وچ جان تو ڈر کیوں نہیں لگدا تینوں پتہ کیوں نہیں کہ کائنات دے رب دی عدالت وچ جانا ہے کائنات دے رب نے پوچھنا تیرے کولو ہاں دس کی کردا رہیا اگر چوری پٹھے وڑ کے پائے ہوئے تے رب نو کی جواب دیویں گا اگر کسی دا حق کھادا ہویا تے رب نو جواب کی دیں گا اللہ میں کی کر کی آیا اللہ میں کی کما کی آیا اللہ میں کی کھٹ کی آیا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا اے کائنات ایچو سانو اے ساڑیاں دنیا دیاں عدالتاں او کاڑے دی عدالت تواڈے تحصیل دے پالپور دی عدالت ایتھوں جناب نوٹی
نوٹیفکیشن نہ جاوے نا سانو لیٹر آ جاوے لو جی تہاڈی تاریخ پی گئی ہے تہاڈی تاریخ آ گئی ہے عدالت وچوں تے اللہ جاندا ساڈیاں نینداں اڑ جاندیاں نے ساڈا سکون تباہ ہو جاندا ہے ساڈا آرام تباہ ہو جاندا ہے ساری ساری رات کروٹاں بدلدا گزاردا ہے ساری رات انگڑائیاں لیندا گزاردا ہے موبائل کڈدا ہے موبائل کڈ کے تے نمبر ملاندا ہے سردار صاحب نو کال کیتی سردار صاحب میرا جناب مینوں تاریخ پی گئی ہے مینوں عدالت وچ کم پی گیا ہے دسو میرے کم آؤ گے کہ نہیں آؤ گے ایم پی اے دا نمبر ملاندا ہے چیئرمین دا نمبر ملاندا ہے کونسلر دا نمبر ملاندا ہے نمبردار دا نمبر ملاندا ہے کہ نمبردار صاحب تسی میرے کم آؤ گے کہ نہیں آؤ گے مینوں عدالت وچوں نوٹیفکیشن آ گیا مینوں تاریخ پی گئی ہے او کائنات دے لوگو اے دنیا دیاں عدالتاں نے جدا سانو انہاں ڈرے جدوں دے وچوں لیٹر آ جاوے تے ساڈیاں نینداں تباہ ہو جاندیاں نے اے ویکھ کلیر کلاں دی عباسیہ کائنات دے رب دی عدالت وچوں وی لیٹر آیا پیا اے کائنات دے رب دی عدالت وچوں وی میسج آیا پیا اے کائنات دے رب دی کچہری وچوں وی سانو نوٹس آ گیا اے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اوے بندیا تیری تاریخ پی گئی اوے بندیا تینوں لیٹر آ گیا اوے بندیا تینوں خط آ گیا کائنات دے رب دی عدالت اندر تیری تاریخ پی گئی تینوں رب دی عدالت اندر جانا پینا ہے تینوں رب دی عدالت اندر کھڑے ہونا پینا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا ساڑیاں دنیا دیاں عدالتاں ساڑی جناب اوکاڑے دی عدالت ساڑی دیپال پور دی عدالت سانو جناب اسی جناب مہنگا جناب وکیل لب کے کرنے ہو جیڑا مہنگا وکیل ہووے جیڑا جناب ساڑا کیس احسن انداز نال جناب جج دے سامنے پیش کر دے وے ساڑا کیس سونے طریقے نال لڑ دے تے کائنات دے لوگوں رب دی عدالت اندر کوئی وکیل نہیں ہوئے گا کوئی پیسے نہیں ہون گئی وکیل کوئی ساڑا کیس احسن انداز نال رب دے سامنے پیش کر دے وے ایسا کوئی بندہ نہیں ہوئے گا رب آپ سوال کرنے والا ہوئے گا بندہ آپ جواب دینے والا ہوئے گا ڈائریکٹ کلام ہوئے گی ڈائریکٹ سوال و جواب ہون گئی کوئی جناب بندہ ویچ نہیں آئے گا اللہ اکبر اللہ آج جسی جناب اکاڑے دی عدالت ویچ جانا ہوئے نا اسی دیپال پور دی عدالت ویچ جانا ہوئے نا سانو ساڑا وکیل سمجھاندہ ہے ساڑا وکیل سانو گل کردہ ہے کہندہ یار انج کرے آجے اپنا موبائل بند کر کے جایا جے اپنے بازو جڑے نا تھلے کر کے جانے نے بازو ٹنگنے نہیں اپنے سارے گرے باؤن دے بٹن بند کر کے جایا جے جج دیاں کھوے چکھا پا کے گل نہیں کرنی اچھی آواز نڑ گل نہیں کرنی آہستہ آواز نڑ دھیمے انداز نڑ جج دے سامنے گل کرنی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا کائنات لوگو اے دنیا دی عدالت اے جناب دنیا دی عدالت اوے جتھے جانا خوے سانو وکیل سمجھاندا ہے اینج کر کے جایا جے رب دی عدالت وچ جانا ہے کنے غور کیتا ہے کیویں جانا ہے کون غور کردا سی کیویں جانا ہے ایتھے دنیا دی عدالت دا اینا ڈر ہے اوتھے کائنات دے رب دی کچہری دا ڈر کیوں نہیں تو گناہاں تو باز آندا کیوں نہیں تو ہیرا پھیریاں تو باز آندا کیوں نہیں تو بے حیائیاں تو باز آندا تینوں رب دی عدالت دا ڈر کوئی نہیں ایتھے جناب سانو بڑا جناب لالچ ہوندے جناب لاکھ دیواں گے جان چھٹ جائے گی 2 لاکھ دیواں گے ساڑی جان چھٹ جائے گی بہتی گل تے 5 لاکھ بھی دے چھڈاں گے ساڈا بندہ بری ہونا چاہیے ساڈا بندہ جیل نہیں جانا چاہیے او کائنات دے لوگو رب دی عدالت اندر کوئی ہر جانا جرمانہ بھی نہیں ہوئے گا کوئی رشوت والا معاملہ بھی نہیں ہوئے گا کوئی لاکھ لواں گے تے جان چھٹ جائے گی 2 لاکھ دیواں گے تے جان چھٹ جائے گی نہ کائنات دے لوگو ایسا معاملہ رب دی عدالت اندر ہے ہی کوئی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر کے جانا جناب بازو ٹنگ کے بازو بند کر کے گرے بان دے جناب بٹن بند کر کے اچھی آواز نال گل نہیں کرنی جج دے سامنے اللہ اکبر آؤ میں تانوں رب دی عدالت وکھاواں آؤ میں تانوں کائنات تے رب دی کچہری وکھاواں اج تسی اکاڑے دیاں کچہریاں تے بڑیاں ویکھیاں ہون گیاں تسی دیپال پور تے قصور دیاں کچہریاں ویکھیاں ہون گیاں آ میں تینوں کائنات تے رب دی کچہری وکھاواں
بخاواں آ میں تینو کائنات دے رب دی عدالت بخاواں اللہ اکبر اللہ او کائنات دے رب دا کائنات دے رب دی کچہری تے کائنات دے رب دی کوٹ کیویں دی ہوئے گی انج کائنات دا رب تشریف لے کے آئے گا آسمان دا سورج 1 کلومیٹر دے فاصلے تے آ جائے گا اوے ویکھ کلیر کلاں دے عباسیا سورج کڈا دور ہے میرے تیرے کول 1 منٹ سورج دی تپش وچ کھڑا نہیں ہویا جاندا ایتھے چھاں تھلے بیٹھے ہاں پکھے لگے نے سارا کچھ ہوا دا انتظام ہے تے پسینوں پسینی ہوئے بیٹھے ہاں تے کائنات لوگو جدوں سورج 1 کلومیٹر دے فاصلے تے آ جائے گا اندازہ کرو دو کی بنے گا پاس روایات اندر آندا ہے گندے بندے نو کائنات دا رب ایڈا قد عطا کرے گا کہ گندا بندہ ہاتھ اتا نو کرے گا تے گندے بندے دا ہاتھ سورج نال ٹکرائے گا سورج نال لگدا ہوئے گا گندے بندے دا ہاتھ آسمان دا سورج ایڈا قریب آ جائے گا پسینیاں دے وچ لوگ ڈوب رہے ہون گے کھوتے کھاندے پہ ہون گے پسینیاں دے اندر اور اتنا خطرناک منظر اتنا بھیانک منظر فرمایا یوم یجعل الولدان شیبا فرمایا کائنات دے لوگوں رب دی عدالت ایسی ہوئے گی رب دی کچہری ایسی ہوئے گی جدو رب دی عدالت اندر جاواں گے اے جڑے جناب کالاں والے بچے اے بچے جڑے نے انہاں دے سراں دے وال بھی اللہ دے ڈر دی وجہ تو سفید ہو جان گے انہاں بچیاں دے وال بھی کائنات دے رب دے ڈر دی وجہ تو چٹے ہو جان گے اللہ اکبر اللہ کائنات دے رب دی کچہری اللہ دا قرآن بیان کر دے فرمایا وجا ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى لہ الذکری فرمایا کائنات لوگو اینڈ کائنات دا رب تشریف لے کے آئے گا کائنات دا رب اینڈ فرشتیاں دے پروٹوکول اندر تشریف لے کے آئے گا کائنات دے رب دی کچہری لگ جائے گی کائنات دے رب دی کرسی لگ جائے گی اور ایک کلیر کلان دے عباسیہ کائنات دا رب بیٹے غصے اندر ہوئے گا کہ فرشتے بھی کامب دے پہ ہون گئی اللہ دے نبی بھی کامب دے پہ ہون گئی اللہ دے نبی بھی تھر تھران دے پہ ہون گئی ہر نبی دی زبان تے اے جملہ ہوئے گا اللہ دا ڈر تے اللہ دا جاخ و جلال تے اللہ دا غصہ اتنا ہوئے گا کہ ہر نبی کامب دا پیا ہوئے گا ہر نبی دی زبان تے ایک ہی جملہ ہوئے گا اللہ میں نو بچا لے اللہ میں نو بچا لے اللہ میرا کی بنے گا اللہ جو میرا کی بنے گا رب نفسی رب نفسی رب نفسی ہر بندے دی زبان تے اے جملہ ہے اللہ جو میرا اللہ میں نو بچا لے اللہ دا قرآن بیان کر دے یوم یفر المرء من اخی و امیہی و ابی و صاحبتہی و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی فرمایا کائنات دے لوگو میدان معاشر اندر کائنات دے رب دی عدالت اندر باپ پکار ریا ہوئے گا اللہ میری اولاد نو سٹ دے جہنم اندر میں نو بچا لے ماں کہیں دی پئی ہوئے گی اللہ میرے بچیاں نو سٹ دے جہنم اندر میں نو بچا لے خامد کہے گا اللہ میری بیوی نو سٹ دے جہنم اندر میں نو بچا لے ہر بندے دی زبان تے اے جملہ ہے لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ یغنی اللہ میرا کی بنے گا اللہ میں نو بچا لے اللہ میں نو بچا لے اللہ اکبر اللہ توجہ کرنا اے کائنات دے رب دا منظر نفس و نفسی کائنات دے رب دی عدالت اندر اللہ اکبر اوے بھیڑاں نو بھول جانا بھیڑاں نو بھول جانا سکیاں پراواں نے بھیڑاں نو بھول جانا سکیاں پراواں نے چھٹ دتا بچہ اوتھے جن دیاں ماواں نے اوتھے نہیں کم میں آنا دوست اشناواں نے چھٹ دیتا بچہ اوتھے جن دیاں ماواں نے اوے پتر نو خبر کوئی نہیں کدھر گئی مائی آؤ اے چٹھی
चिट्ठी आसमानो सरवर अहमद नू आई आओ। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दे जाना। कायनात दे रब दी अदालत, कायनात दे रब दी अदालत दा मंजर। ओए नबी डरदे पै ने मेरी तेरी की औकात है, नबियां दे पसीने छुटदे पै ने मेरी तेरी की औकात है। असी केड़े खाते विच जावांगे, असी केड़े खाते, असी केड़ी लैन विच खड़े होवांगे। रब दा कुरान बयान कर दे, अल्लाह ताला ईसा अलैहिस्सलाम कोलों सवाल करनगे, ईसा पैगंबर क्या तुसी ईसाइयां नू कह के आए सी मेरे तो बाद मैनू ते मेरी मां नू माबूद बना लेना? जदों अल्लाह ताला अंता कुल्त लिन्नासी तखिजूनी व उम्मी इलाहीन मिन दूनिल्लाह, ऐ ईसा नबी दस तू ईसाइयां नू कह के आया से मेरे तो बाद मैनू ते मेरी मां नू माबूद बना लेना? जदों अल्लाह ताला इन्नी गल करेगा, हजरत ईसा अलैहिस्सलाम दियां इन्हां वालां दियां जड़ां विचों खून सिमाएगा, खून निकल आएगा। कायनात दे रब दा रोब ते दबदबा इतना होएगा, कायनात दे रब दा इतना जाहो जलाल होएगा। ओए जिथे नबी खड़े कंबदे ने, ओए जिन्हां दा गुनाह ही कोई नहीं, ओए गुनाह करना ते दूर दी गल है, जिन्हां नबियां ने कदी गुनाह दा सोचिया ही कोई नहीं, ओ नबी रब दी अदालत विच डरदे पे ने। दस मेरा तेरा की हशर होएगा, दस मेरा तेरा की हाल होएगा, दस ओना गुनाह कीता कोई नहीं फिर डरदे पे ने, असी छड़िया कोई नहीं, दस साडा की हाल होएगा? दस असी गुनाह कोई छड़िया कोई नहीं। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दे जाना। कायनात दे रब दी अदालत, अल्लाह अकबर, मैं भी जाना है तुसी भी जाना है। ते पता कायनात दे रब ने पूछना की जे, पता कायनात दे रब ने सवाल की करना है? हदीस पाक अंदर आंदा है, फरमाया ला तज़ूलु कदम इब्ने आदम यौमल क़ियामति मिन इंदी रब्बिही हत्ता युसअला अन खमसिन। फरमाया कायनात दे लोगो, रब दी अदालत अंदर बंदे इकट्ठे कीते जाणगे, हर बंदा जब तक 5 सवालों का जवाब नहीं देगा इनू पैर हिलाने की भी इजाजत नहीं दी जाएगी। जब तक 5 सवालों के कायनात के रब की कायनात के रब की तरफ से आने वाले 5 सवालों के जवाब नहीं देगा, इसको पैर भी हिलाने की इजाजत नहीं दी जाएगी। ए नहीं चलो थक गया एक लाते खड़ा हो जावे, दूसरी लात थक गई है इंजना बोन थक गया थोड़ी जी टेक ला ले, ऐसा नहीं होगा। जब तक अल्लाह की अदालत में 5 सवालों के जवाब नहीं देगा, इसको पांव भी हिलाने की इजाजत नहीं होगी। 5 सवाल जरूरी ने, ये जरूरी क्वेश्चन है, इनके हल करने से छुटकारा नहीं होगा, इनको हल करोगे तो छुटकारा होगा वरना कोई छुटकारा नहीं है। 5 सवाल हल कर लाजमी ने, जरूरी ने, इख्तियारी इनमें से कोई भी नहीं है। लाजमी सवाल, 5 सवालों के जवाब देने ने तो जान छुटनी है। वो 5 सवाल केड़े ने, गौर करना। और अल्लाह का शुक्रिया अदा करो जिन्हें सानू सवाल भी दस दिते, जिन्हें सानू सवाल दस दिते ने कि बंदे मैं आ सवाल पूछने इसकी तैयारी करके आए। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दे जाना। फरमाया ला तज़ूलु कदम इब्ने आदम यौमल क़ियामति मिन इंद रब्बिही हत्ता युसअला अन खमसिन। फरमाया कायनात दे लोगों 5 सवाल 5 सवालों के जवाब दोगे तो फिर जान छूटेगी। पहला सवाल, मेरे को वक्त बड़ा थोड़ा है, मैं गल इख्तिसार नाल करनी चाहना वा। पहला सवाल अन उमूरिही फीमा अफनाओ। फरमाया कायनात दे लोगो दसो दसो मैं कायनात दे रब नू जवाब देवो ना। ओए सजणों ते मित्रों, ओए कलेर खिलाउंदियो बसियो किड्डा खतरनाक मंजर है, रब किड्डे गुस्से विच होएगा। इत्थे जनाब साडे उस्ताद नू गुस्सा आ जावे ना, सानू ओदे सामने गल्लां भुल जांदियां ने। उत्थे कायनात दा रब होएगा, उत्थे कायनात दा परवरदिगार होएगा, ओदे सामने सवालां दे जवाब देने ने, ओदे सामने खड़े होना है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर करके कर दे जाना। फरमाया दस अन उमूरी ही फीमा अफना। ओए बंदे दस ना अपनी जिंदगी किथे गुजार के आया है, अपनी जिंदगी किथे गुजारी हो। अल्लाह अकबर, मैं तेनू 60 साल दी जिंदगी दी, मैं तेनू 50 साल दी जिंदगी दी, 65 साल दी, 70 साल दी, जिन्नी भी लब जाए
اللہ اکبر اوے میرے بندے دس میں تینوں زندگی دیتی کتھے گزار کی آیا ہے کوئی نمازاں بھی پڑھیاں ہی کہ نہیں پڑھیاں کوئی روزے بھی رکھے ہی کہ نہیں رکھے کوئی زکاتاں بھی ادا کیتیاں ہی کہ نہیں کیتیاں کوئی رب واسطے کچھ رب واسطے بھی کر کے آیا ہے کہ نہیں کر کے آیا دس نہ کوئی جنت واسطے بھی کچھ لے کے آیا ہے کہ نہیں لے کے آیا دس بندے کی لے کے آیا ہے دس 60 سال کی کردا رہیا ہے دس جناب 55 سال کی کردا رہیا ہے میں جڑی تینوں زندگی دیتی سی او دے وچ کوئی جنت واسطے بھی لے کے آیا ہے کہ نہیں لے کے آیا دس کی لے کے آیا ہے دس میں تینوں کیڑے کھاتے وچ پاواں دس جنت دا سامان لے کے آیا ہے یا دوزخ دا سامان لے کے آیا ہے دس میں تینوں کیڑے کھاتے وچ لاواں اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگو جنوں کائنات دے رب نے 60 سال دی زندگی عطا کر دیتی کائنات دا رب او دا کوئی بھی عذر قبول نہیں کرے گا او دا کوئی بھی جناب شرعی عذر قبول نہیں ہوے گا یعنی مثال دے طور تے میں آندا پیا سو تے میں جناب لیٹ ہو جاواں تے میں آکھا یار میری گڈی خراب ہو گئی تسی کہو گے چلو خیر ہے کوئی گل نہیں اے میرا عذر ہے تے تسی قبول کر لے آؤ کائنات دے رب دی عدالت اندر کوئی بہانہ نہیں چلے گا اے نہیں چلے گا اللہ مینوں پتہ ہی نہیں لگا اللہ مینوں تے خبر ہی نہیں ملی اللہ میں تے اپنی وائی دے وچ زندگی گزار کی آ گیا اوے کلیر کلاں دے عباسیا اوے کلیر ویا گل سن میری دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ جے تیرا کائنات دے رب دی عدالت وچ اے جواب ہویا اللہ میں پٹھے پاوندا رہیا اللہ میں مجھوں چوندا رہیا اللہ میری پانی دی واری سی اللہ میں نماز تا نہیں پڑھ سکیا میں تے مجھوں چونیاں ہوندیاں سن اللہ میں تے ڈنگراں نوں پٹھے پانے ہوندے سن اللہ میرے تے گھر دا بوجھ بڑا سی اللہ مینوں فلانے کام بڑے سن اللہ میری ڈیوٹی سی اوے کلیئر ویا اگر تیرا اے جواب کائنات دے رب دی عدالت اندر ہوئے گا تے اللہ دی قسم تینوں چھتر پین گے تے تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا تے جے تیرا جواب اے ہویا کہ اللہ میں تیریاں نمازاں پڑھدیاں زندگی گزار کی آیا او یار کیا شان ہے اس بندے دی جڑا ساری زندگی قرآن پڑھدیاں گزار جاوے جڑا ساری زندگی پیغمبر دا فرمان پڑھدیاں گزار جاوے کائنات دے رب دی عدالت اندر ایسا بندہ جدو جائے گا او دے گل اندر پھلاں دے ہار پائے جان گے کائنات دے رب دی عدالت اندر پروٹوکول دیتا جائے گا اللہ اکبر زندگی سونی گزار او میرے بزرگوں میرے سونے بزرگوں میرے پیارے بزرگوں تواڈے وال سفید ہوئے پے نہیں اے جدوں وال سفید ہو جان اے جدوں وال چٹے آ جان اے کائنات دے رب دی طرفوں موت دا میسج آ جاندا جے اے کائنات دے رب دی طرفوں موت دا نوٹیفیکیشن آ جاندا اے او میرے بندے تیاری کرنا لنگا لے جڑی کالے والا نال لنگانی سی ہن جڑی جناب گزاردا پیا اے میں رب دی طرفوں بونس اے بونس میں رب دی طرفوں تیاری کر ہون میں رب نال ملاقات دا ذہن بنانا ہون تیاری کرنا میں رب نال ملاقات بھی کرنی ہو اللہ اکبر اللہ شدو وال چٹے جا جان اے رب دا پیغام آ جاندا جے اللہ اکبر تے اللہ والا ترجمہ انج کردا اے اللہ اکبر اوے کالے وال جو بگے ہوئے اوے کالے وال جو بگے ہوئے تے موت سنے خواب آیا اٹھ کچھ فکر قبر دی کریے اٹھ کچھ فکر حشر دی کریے کیوں دل کھیڑی لایا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا ان عمری ہی فی ما افنا اے بندے 10 میں تینوں 60 سال دی زندگی عطا کی تھی 10-60 سال کتھے ضائع کر کے آ گیا ہے 10-60 سال کتھے لگا کے آیا ہے کوئی جنت واسطے بھی کچھ ہے کٹی کیتی ہو کہ کوئی نہ کہ دوزخ دا سامان ہی بن کے آ گیا ہے کیا جہنم دا سامان ہی بن کے آ گیا ہے اللہ اکبر اللہ
توجہ کرنا پہلا سوال میرے کو وقت تھوڑا میں جناب یہ وضاحت کم کرنا چاہنا وا دوسرا سوال کائنات دے رب دی عدالت وچوں آن والا ہے اے جوانو میرے سجنوں تے متروں تے بیلیوں تے میرے فرینڈو تسی میرے وال توجہ کریا جے مینوں ذرا جواناں دی تعداد تھوڑی سی زیادہ نظر آ رہی ہے میں اپنے جوان ویراں نال گل کرنا چاہنا وا دوسرا سوال میرے تہاڈے واسطے کائنات دے رب دی طرفوں آنے والا ہے فرمایا ان شبابی فیما ابلا اے بندے دسنا اے مڑیا دسنا جوانا دسنا اپنی جوانی کتھے کھپا کے آیا ہے ان شبابی فیما ابلا جوانی کتھے ضائع کر کے آیا ہے ابلا دا معنی ہوندا ہے جوانی کتھے کھپائی ہو جوانی کتھے ضائع کیتی ہو کتھے جناب جوانی دیاں قوتاں ضائع کردا رہیا ہے کوئی جوانی وچ سجدے بھی کیتے ہی کہ کوئی نہ جوانی وچ کوئی نمازاں بھی پڑھیاں ہی کہ کوئی نہ کیا جوانی اندر عیاشیاں بدماشیاں کردا رہیا ہے عیاشیاں بدماشیاں اندر زندگی گزار کیا گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا اوے کلیئر ویو میری گل سنیا جی جڑی اللہ تعالی نے پہلا سوال عمر دے بارے کرنا ہے ان عمرہ فیما افنا 60 سال دی زندگی دے بارے کائنات دے رب نے پوچھ لیا جدوں پوچھ لیا ہن کائنات دا رب جوانی دے بارے الگ سوال پیا کردا ہے حالانکہ جڑی جوانی ہے نا اے 60 سالاں دے وچ آ گئی ہے 60 سالاں وچ جوانی بھی آندی ہے بچپن بھی آندا ہے لڑکپن بھی آندا ہے بڑھاپا بھی آندا ہے 60 سالاں دے وچ ساری ہر شے آ گئی لیکن کائنات دا رب جوانی دے بارے الگ سوال پیا کردا ہے جوانی دے بارے الگ کوسچن پیا ہوندا ہے جوانی دے بارے الگ پوچھیا جا رہی ہے اوے 10 بندے جوانی کتھے گزار کے آیا ہے جان دیو کلیئر ویو کائنات دا رب جوانی دے بارے الگ سوال کیوں پیا کردا ہے کیونکہ جڑی جوانی ہوندی ہے نا اے بڑی اہم عمر ہوندی ہے جڑی جوانی ہوندی ہے اے بڑی خطرناک عمر ہوندی ہے جوان نو پتہ نہیں لگدا اے دا خون گرم ہوندا ہے اے دے ڈوڑیاں وچ جان ہے اے دی باڈی وچ خون پیا گردش کردا ہے اے دا خون بڑا گرم ہے اے جدوں جناب پستول چک لیندا ہے اینو پتہ نہیں لگدا میرے سامنے چاچا کھڑا ہے یا تایا کھڑا ہے جدوں پستول کڈ لیندا ہے جدوں گن کڈ لیندا تینوں پتہ نہیں لگدا میرے سامنے بڑا بھرا کھڑا ہے یا چھوٹا بھرا کھڑا ہے اے جناب مرلے دی خاطر ایک بننے دی خاطر ایک جناب این کر کے زمین دے فٹ دی خاطر بندہ مار کے رکھ چھڑدا ہے اینو پتہ نہیں لگدا اے دے سامنے ماں کھڑی ہے یا بہن کھڑی ہے اے زبان چ بکواس کرن لگیا ویکھدا کوئی نہیں میرے سامنے کون کھڑا ہے میرے سامنے کون عزت والا کھڑا ہے اے بکواس کرن لگیا نہیں خیال کردا تا کائنات دا رب جوانی دے بارے الگ سوال کرے گا اے جوانا دس جوانی کتھے کھپا کے آیا ہے جوانی اندر بدماشیاں ہی کردا رہے ہیں کہ جوانی اندر نمازاں بھی پڑھیاں ہی کہ نہیں پڑھیاں اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا اوے جوانو آؤ نا آؤ جوانی اندر رب دے سامنے سجدہ ریز ہوئی جوانی وچ نمازاں پڑھیا کر جوانی وچ سجدے کریا کر جوانی وچ رب رب کریا کر اوے جوانا اینا میرے بزرگاں کولوں پوچھنا اینا میرے بزرگاں کولوں سوال کرنا جیڑا میرا بزرگ سر زمین تے رکھ کے 2 منٹ سجدہ نہیں کر سکدا میرے بزرگ دے گوڈے درد کرن لگ جاندے نہیں میرے بابے دا گوڈے جواب دے جاندے نہیں اے جناب بابا سر زمین تے رکھ کے سجدہ نہیں کر سکدا میرا بابا تے گھنٹے دا رمضان وچ قیام نہیں کر سکدا اے میرا بزرگ زیادہ دیر کھڑا نہیں ہو سکدا اے میرا بزرگ زیادہ دیر سجدہ نہیں کر سکدا اے جوانا تیرے دوڑیاں وچ جانے تیری باڈی وچ خون گرم گردش پیا کردا اے تے تو ہن نمازاں جوانی وچ پڑھیا کر اللہ دی قسم جڑا جوانی وچ رب دی عبادت دا مزہ آیا کردا اے او بڑھاپے وچ جا کے نہیں آیا کردا اللہ اکبر اللہ آج میرے سجنا تے متراں تے بیلیاں نے اے پروگرام بنایا ہے جوانی وچ جناب عیاشیاں کرنے آؤ جوانی وچ شراباں پینے آؤ جوانی وچ گانے سننے آؤ جوانی وچ سارا کچھ کرنے آؤ جدوں بڈھے ہوواںگے تے جا کے آپے ہی نمازاں پڑھیاں جان گیاں بڈھے بارے جا کے بندہ جناب رہی مسجد جوگا جاندا ہے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرمایا کر دے ساڑ کائنات دے لوگو جڑا بندہ بڑھاپے وچ جا کے نمازاں پڑھنیاں شروع کردا
है। जेड़ा बंदा ये ज़हन बना के बैठा है मैं बुढ़ापे में जाके नमाज़ां पढ़ांगा, जेड़ा बंदा बुढ़ापे में जाके नमाज़ां शुरू करदा है कायनात दा रब ओदे कोलों सर जमीन ते रख के सजदा करन दी ताकत ही खो लैंदा है। ओ जमीन ते सर रख के सजदा नहीं कर सकदा। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दे जाना। ते इत्थे जनाब मुंडियां ने मोबाइल लाए होंदे ने, मोबाइल लाए इंज करके ना मोबाइल फड़िया ते पैकेज ला लिया, पैकेज ला के ते टुरिया फिरदा, कदी ऐस बन्ने नूं जांदा है, कदी इधर जांदा है, कदी ऐस गली च टुर पैंदा है। रात का टाइम है, 1 बज गया है, मां वेखदी है पता नहीं मेरा पुत्र किधर गया, अब्बा वेखदा पता नहीं बूहा खुला है, खैर बिस्तरा वेख्या तो बिस्तरे ते कोई नहीं मुंडा। तो जनाब अद्धी रात का टाइम है तो पिंड दीयां गलियां च टुरिया फिरदा, नाल जनाब पैकेज लगा इंज करके टुरिया फिरदा, गल्लां करदा फिरदा ते जनाब सारी रात जनाब इंज लगा फिरदा। घंटा लंघ गया, 2 लंघ गए, ना इहदा हाथ थकदा है, ना इहदी बांह थकदी है, ना इहदा कन थकदा है, ना गल्लां कर करके दा मुंह थकदा। लगाया सारा दिन सारी रात। कई जनाब कई मुंडे पता की करते हैं, वो अजकल टूटियां जियां आ गई, लुपियां जियां छोटियां छोटियां एडियां एडियां, वो जनाब इंज करके ला लेंदे ने कन्नां दे विच ते उधरों मोबाइल जेब च पाया ते टुरिया फिरदा, नाल गल्लां करदा फिरदा, टुरिया फिरदा, गल्लां करदा फिरदा। ते जेड़े बाबे ना सीधे जे बेचारे वो वेख के बाबे परेशान हो जाते हैं, लगता मुंडे नूं कोई जिन चुन चिमड़ गया, लगता मुंडे नूं कोई कसर हो गई है, इहनूं कारी अब्दुल साहब को दम तक कराओ, इन्हूं अशरफ साहब को दम तक कराओ। ये मुंडा लगता थोड़ा जिहा मसला बन गया, अं टुरिया फिरदा है, हसदा फिरदा है, गल्लां करदा, ये लगता इहनूं कोई कसर हो गई। ओ बाबे बेचारे नूं सीधे नूं की पता, इहने कान चो टूटियां लाइयां, इहने कान चो ब्लूटूथ लाई है, इहने कान विच एयरबड्स लाए ने, ये कान विच पता नहीं की लाई फिरदा है। बाबे बेचारे परेशान हो जाते हैं, ना इहदी बांह थकदी है, ना तुरदियां दियां लत्तां थकदियां ने। ओए जवाना मैं भी तैनूं यही लॉजिक समझाना चाहना वा, मैं भी तैनूं यही पैगाम देना चाहना वा। और जिवें गल करके गर्लफ्रेंड नाल, जिवें यारां नाल गल करके वीडियो कॉल मिला के ना तेरियां अखां थकदियां ने, ना तेरियां बाजू थकदियां ने, ना तेरे हाथ थकदे ने, ना तेरे कान दर्द करदे ने, ना तेरियां लत्तां दर्द करदियां ने। अल्लाह दी कसम है राती उठ के अद्धा घंटा जे 1 रकअत पढ़ लवेंगा तो तैनूं कुछ भी नहीं होने लगा। अद्धा घंटा उठ के तू तहज्जुद पढ़ लवेंगा तो अल्लाह दी कसम कुछ भी नहीं होने लगा। घंटा कारी साहब दे पीछे तू कयाम भी कर लिया तेन कुछ नहीं होना, तेरे च खून गर्म है, तेरे विच जान मौजूद है। जवाना जवानी की कदर कर। अल्लाह ने जवानी के बारे पूछना, 10 जवानी कितने गुजार के आया, तुझे नमाज के टाइम का पता नहीं, लड़कियों के स्कूल की छुट्टी का टाइम तुझे पता है, नमाज का टाइम का नहीं पता। कुड़ियां दे स्कूल की छुट्टी का टाइम पूछ लो तुहानूं दसेगा। नमाज के टाइम का पता नहीं है, कुड़ियां दे नंबर याद कीती फिरदा है, नमाज का नहीं पता, फजर का नहीं पता, जोहर का नहीं पता, कुरान की सूरत भी नहीं आती, कुड़ियां दे सारे नंबर याद, कुड़ियां दे रक्षियां दे नंबर याद कीती फिरदा है, सारा कुछ कीती फिरदा है। रब दे घर दी दीन की गल याद नहीं है, वो इहदे दिमाग ते नहीं चढ़ती, वो इहदी ज़बान ते नहीं चढ़ती, उदों थत्था हो जाता है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर कर दे जाना। जवाना जवानी की कदर करया कर, जवानी में पढ़ ले नमाज़ां, जवानी की कदर कर ले। बुढ़े बारे जाके बंदा रही मस्जिद जोगा जांदा है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना ते मोहब्बत दा तराना इंज बोला, अल्लाह अकबर। ख्वाब गफलत में सोए हुए मोमिनों, ख्वाब गफलत में सोए हुए मोमिनों, ऐशो इशरत बढ़ाने से क्या फायदा। आंख खोलो जवानो, आंख खोलो, उठो याद रब को करो, आंख खोलो, उठो याद रब को करो, यूं ही उम्र गवाने से क्या फायदा, यूं ही उम्र गवाने से क्या फायदा। अपने रब को जवानी में भूला है तू, और ताकत के बोते पे फूला है तो, जब जवानी ढलेगी तू पछताएगा, जब जवानी ढलेगी तू पछताएगा,
پھر یوں رونے رلانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، یوں ہی عمر گوانے سے کیا فائدہ، تھا کتنا مشہور قصہ ہے نمرود کا، وہ بھی انکار کرتا تھا معبود کا، اس کا مغز ایک مچھر نے کھا کر کہا، یوں بڑائی جتانے سے کیا فائدہ، یوں بڑائی جتانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، یوں ہی عمر گوانے سے کیا فائدہ۔ آخری 5 منٹ لین لگاؤ، گل مقاماں گا، توجہ میرے وال رکھی آجائی۔ 2 سوال ہو گیا، ان شبابی ہی فی ما بلا، 10 بندے اپنی جوانی کتھے گزار کے آئے، تے کائنات رب دی عدالت وچوں تیسرا سوال، اوے سنو کلیر ویو کلیر کلان دے رہن والے ہو، منڈی آمدآباد دے رہنے والے ہو، ضلع اکاڑا دے باسیوں، میں بھی تواڈے اکاڑے دائیاں ہو، اللہ اکبر اللہ، توجہ میرے وال رکھی آجے، کائنات رب دی عدالت وچوں تیسرا سوال، ان مالہی من عین اکتسب، 10 بندے جڑا تیرے کولے مال آیا کتھوں کمایا ہی، 10 جڑا تیرے کولے مال آیا کتھوں کمایا، کتھوں لے کے آندا رہیا، اے جڑے بینکاں وچ روزانہ کاپیاں جمع کرن جانا سے لکھاں والیاں، 10 کتھوں لے کے آیا ہے، جڑے ڈیلی تیرے اکاؤنٹاں میں جب پیسے آندے رہے، 10 تیرے اکاؤنٹاں میں جب پیسے کتھوں آندے رہے، من عین اکتسبہ، 10 مال کماندا کتھوں رہیا ہے، رشوتاں کٹھیاں کردا رہیا ہے کہ سود کھاندا رہیا ہے، ہلا لوکاں دا حق ماردا رہیا ہے، بہناں دے حق کٹھے کر کے زمیناں بناندا رہیا ہے، اکاؤنٹ بھردا رہیا، بہناں دے حق مار کے بھراواں نوں گنا وکھا کے اکاؤنٹ پیا بھردا رہیا ہے، بھراواں دے حق تے بھراواں دی زمین تے قبضے پیا کردا رہیا ہے، 10 نہ 10 پیسے کتھوں آئے تیرے کولے، جڑی پنڈ وچ تو کوٹھی بنائی سی، پنڈ وچ جڑی حویلی بنائی سی، 10 تیرے کولے پیسے کتھوں آئے سن، جڑیاں گڈیاں بنائی رکھیاں ہی، جڑا 1 to 5 لے کے آندا ہی، 10 پیسے کتھوں آئے سن تیرے کولوں، 10 تیرے کولے مال آیا کتھوں، کمایا کتھوں لے کے آندا رہیا ہے، تیرے سورس آف انکم کی سن، 10 تیرے کولے پیسے کتھوں آندے سن، حلال کھاندا رہیا یا حرام کھاندا رہیا ہے، اللہ اکبر اللہ، اے سجنوں بیلیو حلال کھایا کر، اے میرے بزرگا حلال کھایا کر، اے جوانا حلال کمایا کرتے حلال کھایا کر، اللہ دی قسم اج میں تے تو ٹکرا مارنے آؤ، ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں، ساڈیاں دعاواں کائنات دے رب دے ہاں شرف قبولیت نہیں پکڑدیاں، او دی سب تو بڑی وجہ اے ہے کہ ساڈا رزق مشکوک ہو گیا ہے، ساڈے کولے آن والا پیسہ شک والا ہو گیا ہے، ساڈے کولے پیسہ جڑا آندا ہے نا وہ حلال دا کوئی نہیں، اسی کی تو جھوٹ مار کے لئی جانے آ، کسی دا حق مار کے لئی جانے آ، کی تو جھوٹی قسم چوک کے لئی جانے آ، کسی دا دال لا کے پیسے لئی جانے آ، وہ کائنات دے لوگوں کتے سود لئی جانے آ تے کتے رشوتاں لئی جانے ہو، تاں ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں، جے دعاواں قبول کروانا چاہنا ہے تے پھر رزق حلال کھایا کر، تیرے اکاؤنٹ اندر پیسہ آوے، بھاویں تیرے جناب اکاؤنٹ اندر مہینے دا 40,000 آ جاوے پر حلال دیا وے، اللہ اکبر اللہ، توجہ کرنا، حرام دے قریب نہ جایا کر، فرمایا ان مالہ من عین اکتسب، 10 بندے 10 جڑا تیرے کول پیسہ آیا کتھوں آیا، پیسہ آ گیا، پیسہ سارا آ گیا، ہن اے 10 فیما انفقا، چوتھا سوال، پہلے پوچھا پیسہ کمایا کتھوں، ہن چوتھا سوال ہے 10 پیسہ لایا کتھے، جیسے بھی تو نے کمایا کما لیا تیرے اکاؤنٹ میں آ گیا، جیسے بھی آیا، من عین انفقا فیما انفقا، 10 پیسہ لایا کتھے ہی، پیسہ خرچ کہاں پہ کیا ہے، وہ جہاں پہ اللہ نے پوچھنا نا پیسہ کمایا کہاں سے تھا، ایسے ہی پوچھنا ہے تو نے پیسہ خرچ کہاں پہ کیا، گانوں پہ خرچ کیا، فلموں پہ خرچ کیا، ڈش انٹینے پہ، کیبل پہ، انٹرنیٹ کے پیکج لگا کر تو گندی فلمیں دیکھتا تھا، تو جناب شادی پہ کنجروں کے اوپر، ڈانسروں کے اوپر سے، مہک ملک کے اوپر سے تو پیسے پھینکتا رہا، 10 پیسہ کہاں لگایا،
بتا 1-1 روپے کا حساب دے، 1-1 روپے کے بارے میں بتا کہاں لگاتا رہا، کتنے صرف کیتا ہی؟ تو جے جواب ہویا اللہ پنڈ وچ شادی تے مہندی تے خسرے سدے سن تے 4 لاکھ انہوں تو سٹ دیتا تے پھر شاباش ملے گی، بول دے نہیں شاباش ملے گی۔ میں ایک ملک آئی سی اللہ سونے ساڑھے وہ علاقے چنا مولا منظور صاحب سنا دے نے اتھے میں ایک ملک آئی تو بندے نے پیسے ہوتے سٹے، جو پیسے موک گیا دوا دب کار گیا کٹا ویچیا، کٹا ویچ کے تے او دے پیسے لے آندے ہوتے سٹ دے۔ مولانا صاحب فرماندے نے کٹا ویچ کے پیسے سٹے ہی پرا کٹا ہی سٹ دے میں، او پرا کٹا ہی ہوتا تو سٹ دے میں بھی او دی بھی نال جناب او دا بھی اس کام ہو جاوے۔ پیسے لگائے کہاں پہ؟ کنجروں پہ پھینکتا رہا، اپنی عیاشی و بدماشی پہ لگاتا رہا کہ تو دین پہ بھی پیسے لگائے، میرے رستے میں بھی خرچ کیے۔ کیا قاری عبد الرحمن صاحب وہاں پہ مدرسے میں حفظ کی کلاس چلاتے رہے، تو کنجروں پہ پھینکتا رہا، تو اپنی عیاشی و بدماشیوں پہ لگاتا رہا۔ کدھر بتا پیسے لگائے کہاں پہ؟ دین پہ بھی لگائے ہی، کو اللہ کے دین پہ بھی لگا کے آیا ہے کہ نہیں آیا؟ یہ اب مکئی کا موسم چل رہا ہے، مکئی دا موسم چل رہا ہے کہ مو گیا چکلی فصل کے کوئی نہ، اب بولو تے صحیح یار، او کچھ نہیں لیندے تو آڑے کھڑو بولو تے صحیح یار، چکلی نہ فصل مکئی دی تے اوشر کڑنا ہے کہ کوئی نہ، اب بولو تے صحیح کڑنا نا انشاءاللہ، کڑیا جائے انشاءاللہ دینی ادارے تو اڈے ہی نہیں نہ تسی چلانا ہے۔ اللہ اکبر۔ آخری بات، آخری سوال کائنات دے رب دی عدالت بھی چوان والا ہے۔ فرمایا مازا عاملہ فیما علیما، اوہ 10 بندے جڑا تیرے کولے علم سی او دے مطابق عمل بھی کر کے آئے کہ نہیں کر کے آیا؟ جڑا جڑیاں گلاں دا تینوں پتا سی او دے تے عمل کیتا ہی کہ نہیں کیتا؟ جڑیاں گلاں دا تھانوں پتا سی او دے تے عمل کر کے بھی آئے ہو کہ نہیں کر کے آئے؟ ایمانداری نہ دسیا جے، سارے گل مکن لگی گل آخری، ایمانداری نہ دسیا جے نمازاں پڑھنیاں چاہیدیاں نے کہ نہیں؟ آ چکو جڑا بندہ کہندا نمازاں پڑھنیاں چاہیدیاں، جڑا کہندا بھی 5 پڑھنیاں چاہیدیاں ہن او بھی آ چکے 5 پڑھنیاں چاہیدیاں۔ تے اے دسو بھی اے داڑھی نبی پاک دی سنت رکھنی چاہیے کہ نہیں؟ اے آ چکو یار بھلا، اور جنہاں نہیں رکھی وہ بھی چک لو یار، کچھ بھی نہیں ہوندا۔ داڑھی رکھنی چاہیے کہ نہیں؟ نبی دی سنت ہے کہ نہیں؟ ہے نا؟ نمازاں پڑھنیاں چاہیے نے، داڑھی سنت پیغمبر دی رکھنی چاہیے، قرآن پڑھنا چاہیے کہ نہیں؟ قرآن پڑھنا چاہیے۔ 10 بندے اوتھے کہنا سے چاہیے تے پڑھ کے کیوں نہیں آیا؟ اللہ نے پوچھنا بتا تو وہاں پہ کہتا رہا تھا قاری صاحب چاہیے نے جی، چاہیے نے پڑھنیاں 5 چاہیے نے، داڑھی رکھنی چاہیے، بتا جس کو جس بات کا علم تھا اس پہ عمل کیوں نہیں کر کے آیا؟ پتہ ہونے دے باوجود عمل نہیں کرتا رہے ہیں، یہ مطلب تو عادی مجرم ہویا، تو پتہ ہونے دے باوجود نہیں کرنا سے۔ چلو جان بوجھ کے جڑا بھول دے وچ ہو گیا، نہ لا علمی چ ہو گیا، وہ تے ہو گیا، جان بوجھ کے کرتا رہے ہیں۔ اللہ اکبر۔ اللہ کائنات دے لوگوں پتہ ہے لوکاں دا حق مارنا گناہ ہے، بہناں دا حق مارنا گناہ ہے، بھنا بھراواں دے حق تے قبضہ کرنا گناہ ہے تے جان کے ماردا رہے ہیں، جھوٹ بولنا گناہ ہے تے جان کے ماردا رہے ہیں، جھوٹے قرآن چکنا گناہ ہے تے جان کے چکدا رہے ہیں۔ اللہ اکبر۔ اللہ نانا کائنات دے لوگوں عمل کریا کر، عمل کریا کر۔ آخری بات کراں تے گل مکا دیواں۔ اللہ اکبر۔ آجا بندے آ رب نو منا لے، آجا بندے آ رب نو منا لے، اللہ دے نال پیار پالے، کر لے توبہ، کر لے توبہ، اوے کر لے توبہ، کر لے توبہ، تیرا ہو جے بیڑا پار، رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، اللہ پاک نو داتا من لے، اللہ پاک نو داتا من لے، رب سونے دا پلا پھڑ لے، آجا خون تو عمل کمال ہے، گل عمل دی پیا کرنا، جے پتہ خون دے باوجود عمل نہ کیتا تے پھر کی ہوئے گا؟ جے نہ چنگے عمل کرے سے آجا خون تو عمل کمال ہے، اے میں زندگی نہ تو گال، رب دے سوا کوئی نہیں، دکھ دے میں جو ٹال، دکھ دے میں جو ٹال، لوگ دنیا
دنیا ساری فانی فانی، اوے لوگو دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں ہو رہنی جوانی، اوے جوانا ہمیشہ وال کالے نہیں ہو رہی دے، اے قبرستان وچ جا کے نظرہ ماریا کر، بڑے بڑے کلگیاں والے تینوں ستے نظر آن گئی، بڑے بڑے دولتاں والے اپنے آپ نو بڑے بڑے کھلناک جناب کلان والے، اپنے آپ نو بڑے چودھری کلان والے تینوں ستے نظر آن گئی، بڑے بڑے سردار تے بڑے بڑے وڈیرے تینوں قبرستان وچ ستے نظر آن گئی۔ اوے لوگو دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں ہو رہنی جوانی، ایک دن تینوں جانا پینا، اوے ایک دن تینوں جانا پینا، سب چھوڑ کے اہل و عیال رب دے سوا کوئی نہیں، دکھ دے وے جو ٹال، دکھ دے وے جو ٹال، اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا، اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا، اور جوانا وچ قبر دے بڑا اندھیرا، انہیں کو گناہ کر کے جامی جنہیں قبر وچ عذاب برداشت کر لویں، اور لوگوں وچ قبر دے بڑا اندھیرا، ساتھی کوئی نہیں ہوتے تیرا، جے نہ چنگے عمل کرے سے، جے نہ چنگے عمل کرے سے، تیرا ہو جائے برا حال، رب دے سوا کوئی نہیں، اوے دکھ دے وے جو ٹال، دکھ دے وے جو ٹال، ہے رات مشکل کالی قبر دی، ہے رات مشکل کالی قبر دی، کر لے تیاری اوکھے سفر دی، ہے رات مشکل، ہے رات مشکل، ہے رات مشکل کالی قبر دی، کر لے تیاری اوکھے سفر دی، ہے رات مشکل، ہے رات مشکل، ہے رات مشکل کالی قبر دی، پھلاں دیاں جو سیجا بچھامل، جو مشک و امبر دی نل نہامن، اج وچ قبر دے، اج وچ قبر دے، اج وچ قبر دے، کیڑے پہ کھامن، اج وچ قبر دے، کیڑے پہ کھامن، اوے کوئی نہیں ہے پوچھدا کی میں گزر دی، ہے رات مشکل، ہے رات مشکل کالی قبر دی، کر لے تیاری اوکے سفر دی، ہے رات مشکل، ہے رات مشکل۔ اللہ دی عدالت اندر جانا ہے، حساب و کتاب ہونا ہے، سوال ہونے نے، اللہ دی عدالت اندر میرے کولو بھی ہونے نے، تواڈے کولو بھی ہونے نے، عورتاں کولو بھی ہونے نے، مرداں کولو بھی ہونے نے، سانو تیاری کرنی چاہیے۔ اللہ دی عدالت دا منظر میں تواڈے سامنے رکھ دیتا ہے، تے یہ بھی سوال دس دیتے نے ہونے کیڑے نے، ہن مرضیاں ساڈیاں نے کہ اسی جنتیاں والے پاسے جانا ہے یا دوجے پاسے جانا ہے، یہ ساڈی مرضی ہے۔ اللہ مینوں تانوں اپنی اس انہاں سوالاں دی تیاری کرن دی توفیق دے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب۔ وآخر تہاڈا ٹائم کو 5-10 منٹ تے لیا دی معذرت ایڈوانس ہی، تے کیونکہ میں آکھیا سی چلو سوال شروع کیتے نے، ہن کمپلیٹ کریے۔ تسی محبت نال بیٹھے رہے ہو، تسی گرمی دی شدت اندر تسی بیٹھے رہے ہو، میں دعا کرنا اللہ اس گرمی دے بدلے سانو جہنم دی گرمی تو محفوظ کر لے، کچھ آمین کہہ چھڑو۔ اللہ سانو اس گرمی دے بدلے سانو قبر دی گرمی تو محفوظ کر لے، اللہ اس پسینے دے بدلے سانو نبی پاک دے ہتھاں وچوں حوض کوثر نصیب کر دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔